جس پل جس لمحے کسی بھی صحابی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے چہرے پر انوار دی زیارت کیتی ہے، میری اور تاڑی زندگی دیا نیکیاں اس پل دا مقابلہ نہیں کر سکدیاں۔ اور دوسری بات، صحابہ کرام علیہ اجمعین دین دی بنیاد نے۔ اگر صحابہ کرام علیہ اجمعین مجروح قرار دے دیتا جائے، پورے دا پورا دین اسلام خود بخود زمین بوس ہو جائے گا۔ حضرات، صحابہ کرام علیہ اجمعین جنت دے اندر انہاں دے محلات بن چکے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نبوت والیاں نگاہاں دے نال دیکھ چکے نے اور رسالت والی زبان دے نال دس چکے نے۔ اے بات پلے بند لینی ہے۔ گلی گلی نگر نگر بستی بستی کریا کریا اس بات نو پہنچانا میں اللہ دی جنت تیار ہو گئی ہے، صحابہ دے محلات بن چکے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نگاہ نبوت دے نال دیکھ چکے نے اور رسالت والی زبان دے نال فرما چکے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے، میں خواب دے اندر اپنے آپ نو جنت دے اندر پایا، میں دیکھنا وا کہ میرے تو اگے چلن دی آواز آ رہی ہے، آہٹ آ رہی ہے۔ میں پوچھیا اے آواز کادی ہے؟ مینوں دسیا گیا کہ اے تہاڈا غلام بلال ہے، چلدا زمین تے وے، او دے قدماں دی آہٹ اللہ دی جنت دے اندر آندی۔ اے صحیح البخاری دے مطابق، صحیح البخاری فتح الباری دے مطابق واقعہ خواب دا وے۔ حضرات، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے، میں جنت دے اندر ایک محل دے قریب عورت نو وضو کردیا دیکھیا۔ میں پوچھیا اے محل کدا وے؟ دسیا گیا اے جڑا محل ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا وے، اور اے دسن والے کون نے؟ امام الانبیاء نے۔ اور کیڑی زبان دے اندروں دسیا جا رہا وے؟ جس دے بارے اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا۔ اللہ پاک فرماندے نے، وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔
اے کیڑی زبان دے اندروں نبی پاک علیہ الصلوۃ والسلام آقا بول دے نے اپنی مرضی دے نال نہیں بول دے بلکہ اللہ پاک دی مرضی دے نال بول دے نے اللہ اکبر اللہ کیڑیاں نگاہاں دے نال محلات دیکھے نے جنہاں نگاہاں دی معصومیت دا تذکرہ اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا ما زاغ البصر وما طغى لقد رأى من آیات ربه الکبریٰ لگیا جو آئیے سنیے تے ہم دے نال حضرات اگر میں صحابہ نو کسے صحابی نو بیمار دیکھنا وا تیمارداری کرن واسطے آسمان دے ملائکہ نظر آندے نے اگر میں کسے صحابی دی شہادت نو دیکھنا وا تے سایہ کرن واسطے پراندہ آسمان دے ملائکہ نظر آندے نے اگر کسے صحابی نو میں تلاوت کر دیا دیکھنا وا تلاوت سنن واسطے آسمان دے ملائکہ نظر آندے نے اگر میں کسے صحابی دی چار پائی دی طرف دیکھنا وا چار پائی اٹھان واسطے آسمان دے ملائکہ نظر آندے نے اگر میں کسے صحابی دے جنازے دی طرف دیکھنا وا جنازہ پڑھن واسطے آسمان دے ملائکہ نظر آندے نے آئیے سنیے اللہ پاک دا قرآن اللہ پاک فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا بے شک او جنہاں نے کیا اللہ ساڈا رب تے پھر اس چیز تے ڈٹے رہے انہاں نے کیا اللہ ساڈا رب تے اس تے پکے رہے ڈٹے رہے بیوی بچیاں دیا قربانیاں دینیاں پیاں تے دتیاں لیکن اس موقف تو ہٹے نہیں ڈگمگائے نہیں اپنا گھر چھڈنا پیا تے اونا چھڈیا اونا کیا اللہ ساڈا رب اپنے مال و دولت چھڈنا پیا تے اونا نے کیا اللہ ساڈا رب ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا بے شک او جنہاں نے کیا اللہ ساڈا رب ثم استقاموا پھر استقامت اختیار کی تھی اللہ پاک نو استقامت اینی پسند آئی اللہ پاک فرماندے نے تتنزل علیہم الملائکۃ فرشتے اتر دینے اونا واسطے کہم دینے اللہ تخافوا ولا تحزنوا ابشروا بالجنت التي کنتم توعدون فرشتے کہندے نے خوف نہ کرو غمگین نہ ہو خوشخبری تانوں اس جنت دی جس جنت دا اللہ پاک نے تاڈے نال وعدہ کیتا وے تے کناں نوں خوشخبری دتی جا رہی ہے جڑے میرے نبی دے صحابہ نے تے فرشتے انہاں نوں پتہ کی کہہ رہے نے نحن اولیاءکم نحن اولیاءکم فی الحیات الدنیا و فی الآخرہ اسی تاڈے دنیا تے بھی دوست ہاں کل قیامت والے دن بھی دوست ہوواں گے فرشتے کہہ رہے ہیں اسی دنیا تے بھی تاڈے دوست ہاں کل قیامت والے دن بھی دوست ہوواں گے وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ کہندے نے او جڑی جنت
جو تہاڈا دل چاہے گا اللہ تانوں عطا کرے گا، جو تسی منگو گے اللہ پاک تانوں عطا کرن گے۔ نزولا من غفور الرحیم، اے مہمان نوازیے بہت زیادہ جڑا مہربان ہے او دی طرف مہمان نوازی ہے تھاڑے واسطے۔ میں دس رہا سا میرے نبی دے جڑے صحابہ نے، آئیے سنیے تیام دے نال حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ میرے نبی دی بیوی ہے، خدیجہ پاک ہے۔ جڑا خدیجہ نو پاک نہ منے او بدترین ہے، او لانتی ہے، او بے ایمان ہے۔ اے جڑی خدیجہ میں آئیے سنیے تیام دے نال حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ گھروں نکلیے، برتن ہاتھ دے اندر ہے تے ادھروں جبریل علیہ السلام نبی پاک علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہوندا وے، آ کے کہندا وے سونیا تاڑی جڑی بیوی خدیجہ وے گھروں برتن پکڑ کے آ رہی ہے تاڑے وال، برتن دے اندر سالن ہے یا کھانا میں یا کوئی پین والی چیز ہے، تے جدو تاڑے کول خدیجہ آوے تے انہوں کیوں جے اللہ بھی تیرے تے سلام بھیج رہا وے تے میرے والوں بھی سلام کیوں جے۔ تے پھر خدیجہ نو موتیاں والے محل دی بشارت سنا دیو جے، خدیجہ نو موتیاں والے محل دی خوش خبری سنا دیو جے۔ میں عرض کر رہا ہاں او جس خاتون تے جس میرے نبی دی بیوی نو تے اللہ پاک بھی سلام بھیجے تے جڑا فرشتیاں دا سردار ہے او بھی سلام بھیجے، سانوں بھی اونا دا ادب کرنا چاہیدا وے، سانوں بھی اونا دا احترام کرنا چاہیدا وے۔ تے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کہندیاں نے اے میرے سر دے تاج ہر ٹائم خدیجہ خدیجہ ہی کر دے رہندے جے، تے نبی پاک علیہ السلام فرماندے نے عائشہ خدیجہ خدیجہ ہی سی۔ جد لوگاں نے اپنا مال میرے تو پیچھے کر لیا سی، جڑی میری خدیجہ سی انہیں اپنا مال میرے قدمہ تو نشاور کر دیتا سی۔ میں کیویں خدیجہ نو بھول جاواں، خدیجہ خدیجہ ہی سی۔ عرض میں اے کر رہا ہاں کہ نبی پاک دی بیوی خدیجہ میں اللہ بھی سلام بھیج رہا وے، جیڑا فرشتیاں دا سردار ہے او بھی سلام بھیج رہا وے، تے جڑے موتی والے محل نے موتیاں والے محل نے اس دی خوش خبری بھی سنا دیتی ہے۔ آئیے سنیے تیام دے نال صحابہ دے محلات جنت دے اندر تیار ہو چکے نے، نبی پاک علیہ السلام نبوت والی نگاہاں دے نال دیکھ چکے نے، رسالت والی زبان دے نال دس چکے نے۔ عرض کر رہا ہاں او جنہ دا حیا جنہ تے سلام اللہ بھیجے، فرشتیاں دا سردار بھیجے، اونا دا سانوں بھی ادب کرنا چاہیدا وے، اونا دا سانوں بھی ادب کرنا چاہیدا وے۔ ایتے ہی بس نہیں، ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہ، جیڑا عائشہ نو پاک نہ منے او آپ نہ پاکے، جیڑا عائشہ نو پاک نہ منے جناب او لانتی ہے، او بے ایمان ہے۔ کون عائشہ میں نبی پاک علیہ السلام فرماندے نے اے عائشہ جبریل ایتھے بیٹھا وے
تے تینوں سلام کہہ رہا وے، اللہ پاک نے ستے بھیجیا وے، اللہ بھی سلام کہہ رہا وے، تے جبریل بھی اتنے بیٹھا ہویا وے تینوں سلام کہہ رہا وے۔ تے ماں جی عائشہ کہندیاں نے میں کیا علیہ السلام ورحمۃ اللہ وبرکاتہ، فرشتے نے بھی سلام کیا وے تے اللہ نے بھی سلام کیا وے۔ تے کون عائشہ وے؟ ایک دن جڑا جبریل ریشمی کپڑا لے کے آندا وے، کپڑا ولیٹ کے لے کے آ رہا وے، تے آ کے او جڑا کپڑا وے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو پکڑا دیندا وے۔ آقا نے جدو کپڑا کھولیا وے تے ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا دی تصویر بنی ہوئی ہے، تے اللہ پاک فرماندے نے سونیا اے تیری بیوی ہے، آئیے سنیے تیام دے نال، اور جس دا انتخاب رب کرے اپنے محبوب واسطے تے سانو اس ماں دا بھی احترام کرنا چاہیے وے۔ آئیے سنیے تیام دے نال کون عائشہ رضی اللہ تعالیٰ عنہ وے، اور ساڈے محبت ساڈی عقیدت نوٹ کر لو، اسی اپنے خاندان اپنے حقیقی ماں باپ دی توہین تے برداشت کر سکنے ہاں، لیکن ماں جی عائشہ دی توہین برداشت کر سکتے؟ اسی ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا دی توہین برداشت نہیں کر سکتے۔ جڑا اونا دا گستاخ ہے، اونا دا بے ادب ہے، او کل بھی لانتی سی، او آج بھی لانتی ہے، او قیامت تک لانتی ہے۔ آئیے سنیے تیام دے نال، اے اپنے کولو نہیں کہہ رہا، اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے، ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ ولہم عذاب عظیم۔ جڑے تہمت لاندے نے، جڑے بہتان لاندے نے بھولیاں پالیاں عورتاں تے، لعنوا فی الدنیا والآخرہ، دنیا تے بھی اونا تے لعنت، کل قیامت والے دن بھی اونا تے لعنت، وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ، اونا واسطے سخت عذاب ہے۔ آئیے سنیے تیام دے نال میں عرض کر رہا سا، جنہ دا استقبال اور جنہ تے اللہ پاک سلام بھیجے، سانو بھی اونا دا ادب کرنا چاہیے وے، سانو بھی اونا دا احترام کرنا چاہیے وے، او کتے اس طرح نہ ہوئے اسی اونا دی بے ادبی کردیاں مر جائیے، ساڑی دنیا بھی برباد ہو جائے، ساڑی آخرت بھی برباد ہو جائے۔ آئیے سنیے تیام دے نال صحابہ کون نے؟ ایک دن ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے، آقا علیہ الصلوۃ والسلام میرے حجرے دے اندر تشریف فرمانے تے چادر لئی ہوئی ہے تے ٹیک لا کے نبی پاک علیہ الصلوۃ والسلام بیٹھے ہوئے نے، تے حضرت ابو بکر آندے نے، اجازت مانگدے نے، اندر آ جاندے نے۔ تھوڑی دیر بعد حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آندے نے، انہوں نے بھی اجازت منگی تے اندر آ جاندے نے، اپنا اپنے کام تو فارغ ہو کے چلے جاندے نے۔ تے تھوڑی دیر بعد حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ آندے نے تے اجازت منگدے نے، تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیا جڑیاں پنڈڑیاں نے اینا تو کپڑا ہٹیا ہویا وے، تے نبی پاک علیہ الصلوۃ والسلام جلدی دے نال اپنا کپڑا درست کر دینے۔
تے کپڑا درست کیتا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام اجازت دیندے نے۔ حضرت عثمان آئے تے کم کر کے کم تو فارغ ہو کے جڑی گل بات کرنی سی تے کر کے چلے جاندے نے۔ تے ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ نوٹ کر دیاں پیاں سن۔ چلے گئے تینے شیخین تے ماں جی عائشہ کہندیاں نے اے میرے سر دے تاج، میرا باپ ابو بکر آیا تے تسی اسی طرح ہی بیٹھے رہ، اپنا کپڑا درست نہیں کیتا پنڈلیاں تو۔ حضرت عمر آئے تسی اسی طرح ہی بیٹھے رہ تے اپنا کپڑا درست نہیں کیتا۔ جدو عثمان آیا وے تے تسی اپنا کپڑا بھی درست کر لیا وے تے منوں بھی فرمایا وے۔ عائشہ بڑے اہتمام دے نال بے وجہ کی ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میری پیاری عائشہ، جس دا حیا آسمان دے فرشتے کردے نے میں اس دا حیا کیوں نہ کراں؟